باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کذبت قبلہم قوم نوح وعاد وفرعون وذو الاوتاد وثمود وقوم لوط واصحاب الایکہ اولئک الاحزاب ان کل الا کذب الرسل فحق عقاب۔ بارگاہ رب العزت دے وچ حمد دا نذرانہ پیش کر کے حضور صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ محمد ایمان دو چیزاں دی تصدیق دا نام ہے۔ اللہ دی ذات پاک دی توحید دے اتے یقین کامل اور آقا صلی اللہ علیہ وسلم دی رسالت ختم نبوت تے یقین اور تصدیق دا نام ایمان ہے۔ میں جیڑی قرآن پاک دی آیت کریمہ تلاوت کیتی ہے، اس دے وچ اللہ دی ذات پاک نے امم سابقہ جڑیاں گزر چکیاں سن حضور تو پہلے انہاں دا ذکر فرمایا ہے، اور ارشاد فرمایا کہ قوم نوح نے، قوم عاد نے، فرعون نے، سمود نے، قوم لوط نے اور اصحاب ایکہ نے، یہ تمام وہ گروہ نے کہ جنہاں رسولاں دی تکذیب کیتی۔ ان کل الا کذب الرسل، جس وقت انہاں رسالت دی تکذیب کیتی اور رسولاں نو نہ منیا اور انہاں دی تصدیق نہ کیتی، انہاں نو انکار کیتا انہاں دی رسالت دا اور انہاں نو جھٹلایا، فحق عقاب، اللہ پاک نے فرمایا پھر میرا عذاب جڑا سی انہاں تے لازم ہو گیا۔ تو اس تے کولو مضمون جڑا سمجھ آیا ہے وہ ہے کہ ایمان اللہ دی ذات پاک دے اتے، اس دی توحید دے اتے، اس دی ذات دے اتے یقین نال مالک کریم نے فرمایا کہ میں اپنی تصدیق نو، ذات دی تصدیق نو اس وقت تک قبول نہیں کردا جس وقت تک کہ رسالت دی تسی تصدیق نہ کرو گے۔ اگر تسی رسالت دی تصدیق کرو گے اور اس رسول نو میرا فرستادہ منو گے، میرا نائب منو گے اور اس دے حکم دے اتے اطاعت کرو گے، کیونکہ رسالت دا معنی ہی ہے کہ وہ بے مثل انسان جنہوں اللہ دی ذات پاک مخلوق دی طرف بھیجتا ہے اپنے احکام دسن دے واسطے۔
تو اگر انہاں دی تسی تصدیق کرو گے تو پھر تہاڈی نصیب عذاب نہیں، اللہ دی ذات پاک دا فضل اور رحمت دی صورت وچ ہوئے گا۔ اور اگر انہاں دی تکذیب کیتی تو قوم عاد نے، قوم سمود نے، قوم لوط نے، تو تکذیب کرنے والیاں دا، جھٹلان والیاں دا جس وقت انجام ہے، اللہ پاک نے فرمایا کہ انہاں تے میرا عذاب لازم ہو گیا۔ مولانا روم نے اس مضمون دے اتے مثنوی شریف وچ بڑی گفتگو فرمائی۔ جناب فرماندے نے کہ سب تو وڈی جڑی انہاں دے واسطے تکذیب کرنے والیاں دے واسطے رکاوٹ سی تے دیوار سی، او وجود رسالت مآب صلی اللہ علیہ وسلم اور جملہ انبیاء علیہ السلام دی صورت سی کہ او صورت تے نظر رکھدے سن، جسم تے نظر رکھدے سن اور آکھدے سن کہ جویں اسی کھانے پینے یہ بھی کھاندے پیندے نے، اسے معاشرے وچ رہنے، اسے شکل و صورت تے ہیں، تو وہ صورت انہاں دے واسطے جیڑی ہے ایک دیوار بن گئی، حجاب بن گیا۔ حالانکہ انبیاء علیہ السلام اور حقہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تو حضور دے پورے وجود مبارک دی حواس خمسہ تو لے کے پوری صورت بے مثل و بے مثال ہے کہ جو اللہ دی ذات پاک نے جوہر انہاں دے حواس نو عطا فرمایا ہے، انہاں دے قلب اطہر نو عطا فرمایا ہے، انہاں دے جسم پاک دے ایک ایک جز، ایک ایک لون اللہ دی ذات پاک نے جو چیز عطا فرمائی ہے وہ دوسرے انسان دے واسطے نہیں۔ ہاں اے ضرور ہے کہ جو حضور صلی اللہ علیہ وسلم دی ذات دے اتے ایمان رکھدا ہے، رسالت دے اتے ایمان رکھدا ہے، حضور دی اتباع پوری کردا ہے، حضور دی اطاعت اور فرما برداری دے نال چلدا رہندا ہے، تو او نور جڑا ہے اس دے حواس اور اس دے جسم دے وچ ظاہر ہو جاندا ہے کہ انہاں حواس نو بھی اللہ دی ذات پاک ایک ایسی قوت عطا فرما دیندا ہے کہ مثلا اکھ دا حیا ہے، تو جس دل دے اندر اللہ دی ذات پاک نے اپنی اطاعت اور حضور صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور اپنی محبت دا نور پا دیتا ہے، او دل دا نور اس دے حواس دے وچ پھیلدا ہے کہ اکھ نو حیا سکھاندا ہے، کن نو بھی فضول گفتگو دے کولوں بچاندا ہے، اور ہتھاں نو ظلم دے کولوں روکدا ہے، پیراں نو گناہ دے چلن دے کولوں روکدا ہے۔ کوئی ایسی آواز اس دے کناں دے وچ اور اس دے دل اور اس دی ہر چیز نو کنٹرول کرتی ہے کہ میں اخلاقیات دے او چیزاں جڑیاں حضور صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا اندے تو رک جانا ہے۔ جس وقت تو اخلاص دے نال رکدا ہے تو پھر اللہ پاک اس نے ایک نویں قوت عطا فرما دیندا۔ تو قرآن پاک دے جگہ جگہ دے اتے اللہ دی ذات پاک نے اس نو مضمون نو بیان فرمایا ہے کہ جنہ جنہ قوماں دے اتے خدا دا عذاب آیا، مثال دے طور تے قوم لوط دے اتے پتھراں دی بارش کیتی گئی، قوم نوح نو ڈبو دتا گیا، کئیاں نو ہوا دے نال اڑا دتا گیا، انہاں دے اتے عذاب نازل ہویا۔ تو ایک ہی صورت نظر آندی ہے کہ جنہ رسالت نو نہ پہچانیا اور انہاں دا انکار کیتا، انہاں دے نصیب دے وچ عذاب دی صورت پیدا ہوئی، اور جنہ اللہ دی ذات پاک دے ایمان اور رسالت دے اتے یقین کیتا، انہاں دے واسطے فلاح دارین ہے، اس جہان وچ بھی اور اگلے جہان دے اندر بھی۔ مولانا روم نے ایک حکایت لکھی ہے، میں تھوڑی جی وہ ٹچ دیواں گا تے اگاں پھر بیان کراں گا۔ مضمون سارا مولانا روم نے اسے تے بیان فرمایا ہے، صورت تے انبیاء علیہ السلام دی ذات اقدس دے اتے، اور پھر اللہ دی ذات پاک دی قدرت کاملہ اور اس دی تخلیق دی بے مثلی دے اتے اللہ دی ذات پاک دی تے مولانا روم نے گفتگو فرمائی۔ تو جناب فرماندے نے مضمون اے کہ ایک شیر سی تو جنگل دے وچ سی، تو یقینی طور تے اس دا کام شیر دا
شکار کرنا اور اپنا پیٹ پالنا ہوندا. وہ جس وقت جس نوں چاہے اس نوں شکار کر لوے. شیر دے اس فعل تو بچن دے واسطے تمام جانوراں نے مشورہ کیتا بھئی اندہ کوئی تدبیر کریے بھی جانا تو ایک نہیں ہوندا ہے تے شکار انہیں ایک دا، لیکن سب بے اطمینانی تے بے سکونی چ رہندے نے، پتہ نہیں کنوں پھڑدا ہے کی کردا ہے. وہ خیر مشورہ کر کے تو اس سے پیش ہوئے تو انہوں جا کے آکھیو نے بھی جناب تسی ساڈے تے کرم نوازی فرماؤ کہ اسی آپے تواڈے کول آ جاں کراں گے ایک جنوں تسی فرماؤ کہ جن دی واری ہوئے گی اپنی واری تے آ جائے کرے گا. وہ خیر شیر آکھیا ٹھیک ہے کہ تسی واری واری میرے کول آ جایا کرو ہر روز ایک تے میں انہیں شکار کر لاں گا، خوراک کر لاں گا. وہ تمام اپنی اپنی واری تے جویں جویں جاندے رہے تو واری خرگوش دی آ گئی. وہ خرگوش دا وجود بھی چھوٹا ہوندا ہے تے اونج بھی ہوندا. وہ انہوں نہ وہ جاوے کوئی نہ خرگوش دیر کرے، جویں جویں وہ دیر کرے وہ دوسرے دا ساہ سکے بھی اے میں تا مڑ پیا توڑدا تے ساڈے گاٹے وچ پہ جانا. انہوں نے آکھیا بھی یار تو کیوں نہیں جاندا، تو جا تاکہ اسی بھی سکون دے نال کام جڑا چلدا پیا چلنا چاہیدا ہے. اس نے آکھا بس میں جانا وا، کدی ادھر کدی ادھر کدی ادھر پٹوسیاں مارے تے جاوے کوئی نہ. اخیر وہ چلا گیا. بڑی دیر بعد جس لے گیا تو شیر کو غصے دے وچ سی، بڑا پریشان تے بڑا اس نوں غصہ بھی بڑا لیٹ آیا ہے تے وہ جس وقت انہیں ناراضگی دا اظہار کیتا نا تے انہوں آکھیا خرگوش نے انہیں آکھا حضور میں تو سویر دا آیا سی، میں رستے دے ایک ہور شیر بیٹھا سی، اس دے کولوں میں بڑی مشکل تے بڑی محنت سماجت دے نال جناب تک پہنچیا ہاں، وہ تو مینوں آن ہی نہیں سی دیندا. وہ جس ویلے انہیں اوندا دوسرے شیر دا نام سنیا تے وہ غصے دے نال لال پیلا گیا. انہیں اندے تو غصہ ہٹ گیا، انہوں نواں مصیبت پائے گئی. انہیں آکھیا کتھے وے شیر؟ وہ رستے دے وچ ایک ڈل سی یعنی کھوہ، وہ خرگوش نے ویکھ لیا تو اندے چ پانی بھی وہ تکا گیا بھی میں اندے نال کی کرنا ہے. وہ خیر شیر نال ٹر پیا. جس انہوں نے لے آندا تے کنارے دے اتے وہ شیر نوں کھلو گیا تے وہ خرگوش آپ وہ شیر دے دواں لتاں اگلیاں دے وچ کھلو گیا. اس نے آکھیا بھی جناب آؤ تھلے نظر مارو نا تسی. جس ویلے انہیں تھلے نظر ماری تو پانی چکس نظر آیا اس نوں شیر دا اور اندے کول او خرگوش دا بھی. وہ جس ویلے انہیں اس دے تے نظر ماری تو خرگوش دے تے اس شیر دی شکل انہوں اویو اپنی شکل نظر آئی اس تے نال اسے خرگوش دی جڑا ہے. انہیں آکھا جناب ویکھ لیا جی تساں نے ویکھیا؟ انہیں آکھا جی آؤ بیٹھا. اس نوں اور کوئی چیز چیتا نہ رہی. انہیں فوری طور دے تے نا چھال مار دیتی اس کھوہ دے وچ. وہ تو کھوہ دے وچ ڈگ کے تو خرگوش بچ گیا کیونکہ وہ تکبر اور غرور جڑا ہے نا اس نے انہوں کوئی چیتا نہ رہن دیتا بھی اے جندے تے میں ڈگوں ہاں یا جندے جاؤں ہاں یہ تے کوئی شیر ہور نہیں نہ خرگوش ہے. وہ اپنا ہی عکس اس نوں اس پانی دے چ نظر آیا تو اس نے انہوں ہر شے نوں بلا دیتا. سمجھ دے پائے یہ تا مثال تے وہ حکایت ہی سی. اس دے وچ مولانا روم فرماندے نے کہ ہر پیغمبر امتاں را در جہاں کہ ارسال رسول اور نبوت اور رسالت دا اللہ دی ذات پاک دی رحمت ہے اور فضل ہے کہ جیڑا اللہ دی ذات پاک نے اپنی مخلوق دی طرف فرمایا ہے. اور ہر پیغمبر نے
اپنے اپنے منن والیاں نو ایک رستہ دسیا ہے جڑا نجات دا رستہ ہے۔ کس دا رستہ ہے؟ نجات دا۔ اس واسطے اللہ پاک نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، کہ محبوب دعویٰ کرتے ہیں کہ اسی اللہ دے احبا ہاں، اس دے نال محبت کرنے والے ہاں۔ فرمایا کہ اگر میرے نال محبت دا دعویٰ کرتے ہیں تو پھر تسی انہاں نو اپنی زبان مبارک دے وچوں فرماؤ کہ میری اللہ دی محبت دا دعویٰ اس وقت تک قبول نہیں جس وقت تک کہ تسی میرے پیچھے پیچھے نہ آؤ، فتبعونی، کہ تسی میری اتباع کرو، پیچھے پیچھے آؤ۔ اس دے اتنے بھی مولانا روم فرما دے نے کہ اللہ دی ذات پاک نے تیری جڑی تخلیق انساناں دی فرمائی ہے عام دی، وہ پیچھے لگن واسطے فرمائی ہے۔ تیروں صرف تابع بن کے آیا ہے، مطبوع رسالت دی ذات ہے۔ اگر تو تابع ہو کے دعویٰ کریں کہ میں پیچھے نہیں لگنا تو فرما دینے نہیں، تیری تخلیق ہی بنن واسطے ہے، تیری تخلیق دا اور مقصود ہی کوئی نہیں ہے گا سوائے اتباع رسالت تو۔ اور عبادت دی صورت بھی تاں ہی مقبول ہوئے گی جی اتباع رسالت دے جان، اس طرح اور رسالت دے نال ہی جو تخلیق کائنات آندے خدا نے فرمایا کہ میری عبادت واسطے میں تانوں بنایا ہے، لیکن عبادت دی کوئی صورت قبول نہیں سوا اتباع رسالت تو۔ مثلا نماز دا حکم دیتا گیا فرض ہے تو عبادت ہے، روزے دا حکم دیتا گیا کہ عبادت ہے، حج دا، زکوٰۃ دا، جہاد دا، لیکن کسی عبادت دی کوئی صورت جڑی بھی ہے اگر وہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی شکل دے وچ عبادت ہے صورت دے وچ تو اس نوں قبول کیتا جاوے گا، اور اگر وہ عبادت کو اپنی مرضی دے نال اس دی کوئی شکل بناوے تو اس نوں قبول نہیں کیتا جاوے گا۔ تو اللہ پاک نے فرمایا کہ محبوب انہاں نوں فرماؤ کہ فتبعونی، میرے مگر مگر آؤ، میرے پیچھے پیچھے آؤ، اور اس کا انعام ہے تانوں اللہ پاک کی دے گا کہ یحبب، خدا تانوں اپنا محبوب بنا لے گا، خدا تہاڈے نال محبت کرے گا۔ مولانا روم فرما دے نے کہ ہر پیغمبر نے اپنی امت نو ایک نجات دا راہ وکھایا ہے، اگر وہ اس راہ نو اختیار کرے گا تو اس دے واسطے فلاح ہوے گی، اس دے واسطے فلاح ہوے گی اور اس دے واسطے کامیابی ہوے گی۔ کز فلک را بیرون شو دیدہ فرما دینے کہ انہاں دی اکھ نے وہ چیز ویکھی ہے جڑی ہور کسی نے نہیں ویکھی ہوئی۔ انہاں نے کی ویکھیا ہے کہ اس طرح دا راہ ویکھیا ہے جڑا اے جہان جن دے وچ اسی بیٹھے ہیں عالم کثرت، اس تو وہ جہان بالا تر جہان ہے نظر بھی وہ نہیں آندا، کہ انہاں ایک آسمان تو باہر جان دا راہ ویکھیا ہویا ہے انہاں دی اکھ نے، در نظر چوں مردمک پہ جیدہ بھوت، لیکن فرماندے نے مثال دیندے نے کہ جویں انسان دی صورت دے وچ ایک اکھ ہے اور اکھ دے اندر ایک نور ہے، اور اس نور دے نال انسان ویکھدا ہے، ہر چیز دا جڑا ہے نا ویکھ کے ادراک کردا ہے، سمجھدا ہے۔ تو فرما دے نے اکھ دا ڈیلا نظر آندا ہے تے نور نظر، کوئی بندہ آکھے کہ وہ جڑا اکھ دا نور ہے وہ بھی میں ویکھیا ہویا ہے، فرما دے نے کہ وہ ڈیلے دی صورت چوندے وچ وہ لکیا ہویا ہے، تو اکھ تا ویکھی اوندا ڈیلا ویکھیا ہے لیکن وہ نور دی پتلی تینوں نظر نہیں آئی، نظر وہ لکی ہوئی ہے۔ جناب فرما دے نے اسی طرح کہ جویں وہ اکھ دی نور جڑا ہے بڑا چھوٹا جہا ہے، اسی طرح کہ جڑے صورت پرست نے نا انہاں دی رسالت نو کہ وہ اکھ دی پتلی طرح بڑا چھوٹا جانیا، حالانکہ اکھ دی قیمت ڈیلے دی قیمت وہ نور ہے، اگر وہ نور ہے تو ان دی اکھ جڑی ہے وہ ان دی قیمت ہے، تے جے اگر ان دے وچ وہ نہ ہوئے تو اس دی کوئی قیمت نہیں۔ مولانا روم نے اپنا حضور دی ذات اقدس کے اندر بارگاہ دے وچ اپنی حقیقت دا اظہار فرمایا ہے، اور بارگاہ رسالت جو بڑا مشہور حضور دا شعر ہے
سید و سرور محمد نور جاں، یہ بڑا مشہور شعر ہے مولانا روم دا، اور آپ نے اسے مضمون نو بیان فرمایا ہے، سید و سرور محمد نور جاں، کہ ساڈے جڑا روح تے جان ہے نا اوندا تسی نور جے، کہ جس روح دے اندر وہ نور تہاڈا موجود ہوئے گا اسے دا نا ہی مومن ہے، اسے دا نا ہی اللہ دی ذات پاک دا مقبول ہے، اسے دا نا ہی صحابہ ہے، اسے دا نا ہی اہل بیت ہے، کہ جس دے اندر وہ نور موجود ہے۔ تو فرمایا سید و سرور محمد نور جاں، جس مومن دے اندر وہ نور موجود ہے ان دا چانن اس تو ہر لحظہ اس دی رہنمائی کرتا ہے۔ اللہ پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان اَوَ مَنْ كَانَ مَيْتًا فَأَحْيَيْنَاهُ وَجَعَلْنَا لَهُ نُورًا يَمْشِي بِهِ فِي النَّاسِ، کہ مردہ سی اور مردے تو اسی اس نو زندہ کیتا۔ اس موت دے کولو مراد کفر ہے، شرک ہے، ان دا شان نزول قرآن پاک دا یہ ہے۔ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے ایمان دے اتے آیت کریمہ اتری ہے، اَوَ مَنْ كَانَ مَيْتًا، کہ وہ پہلے مردہ سی، فَأَحْيَيْنَاهُ، اسا انہوں زندگی عطا کیتی، وَجَعَلْنَا لَهُ نُورًا يَمْشِي بِهِ فِي النَّاسِ، پھر اس نے ایک چانن عطا کیتا کہ جن دے نال وہ بندیاں دے چ اپنی زندگی بسر کردا ہے، کہ مومن دی زندگی اور کافر دی زندگی دا فرق ہے کہ وہ چانن وچ مومن ٹرن والا ہے اور ہنیرے دے وچ کافر ٹرن والا ہے۔ اللہ پاک نے فرمایا کہ مومن چانن دے وچ ٹرن والا اور ہنیرے دے وچ ٹرن والا وہ دوویں برابر ہو سکدے نہیں، وہ دوویں برابر نہیں ہو سکتے۔ تو اس کے اتنے مولانا روم نے ایک گفتگو کر کے اس نو ذکر کر دیتا کہ رسالت جڑی ہے وہ راہ نجات ہے، اگر اس نو تسی قبول کیتا ہے اور وہ ایمان دا تانوں پھل ملدا پیا ہے رجات دی صورت دے وچ، اگر نظر انبیاء علیہ السلام دی ذات دے اتے رکھو گے، اس نور دے اتے رکھو گے تے فلاح پا جاؤ گے، اور اگر صورت پرستی کرو گے اور اس طرح دی گفتگو کرو گے جویں تھوڑے تو پہلیاں کیتی ہے، تو جناب نے فرمایا کہ پھر تھوڑی راہ نجات نہیں بنے گی، تھوڑے واسطے وہ رستہ جڑا ہے وہ عذاب دا رستہ ہے، وہ فلاح دا رستہ نہیں۔ جی آنچ حقہ موخت اس دے اتے اللہ دی ذات پاک دی قدرت کاملہ دے اتے ہن مولانا روم گفتگو عرض کرن لگے نے مناجات ہی سمجھ لو۔ وہ خرگوش جس وقت دیر کرے نا تو وہ جویں جویں دیر کرے تو انہاں دی جان نو بنے، اس نے انہاں نو جواب دیتا، انہیں آکھا بھی میرا وجود تو چھوٹا جہا ہے پر مینوں اللہ پاک نے ایک گل میرے ذہن چ پا دیتی ہے، تے وہ جس دے ذہن چ مالک کریم کوئی شے پا دے وے تو ان دے وجود تے نظر نہ رکھیا کرو، اس دے اتے جڑی وچ ان دے شے موجود ہے نا ان دے اتے نظر رکھیا کرو۔ اس دے اتے قرآن پاک دی آیات کریمہ نال جناب دین لگے نے مثال جی آنچ حقا آنچ حقیا آنچ حقا موخت مر زنبور را، اللہ تعالیٰ نے جو کچھ شہد دی مکھی نو سکھایا ہے، کس نو سکھایا ہے؟ شہد دی مکھی نے ایک علم سکھیا ہے، اور اس دے اندر وہ علم کس نے اس نو سکھایا ہے؟ اللہ دی ذات پاک نے سکھایا ہے۔ تو فرمایا کہ شہد دی مکھی نے اللہ دی ذات پاک دے کولوں ایک علم سکھیا ہے، آدھا باشد شیر را و گور را، او علم جڑا شہد دی مکھی نو آندا ہے، نہ وہ شیر نو آندا ہے، نہ وہ چیتے نو آندا ہے، نہ وہ نیلے نو آندا ہے، وہ صرف شہد دی مکھی نو ہی آندا ہے۔
ਛੇਤੀ ਆਂਦਾ ਸ਼ਾਇਦ ਦੀ ਦੂਸਰੇ ਨੂੰ ਵਜੂਦ ਭਾਵੇਂ ਕਿਸੇ ਦਾ ਜਿੱਡਾ ਵੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਉਹ ਇਲਮ ਜਿਹੜਾ ਸ਼ਹਿਦ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਹੈ ਉਹ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਨੇ ਸਿਰਫ ਸ਼ਹਿਦ ਦੀ ਮੱਖੀ ਨੂੰ ਹੀ ਦੱਸਿਆ ਹੈ ਜੀ। ਹਾਂ ਖਾਨਾ ਹਾਂ ਸਾਗ حلوہ تر حق بیرو علم را بخشود در ਖਾਨਾ ਹੈ ਸਾਜ਼ਤ ਪੁਰਦ ਹਲਵਾਏ ਤਰ ਕਿ ਉਹ ਛੋਟੇ ਛੋਟੇ ਖਾਨੇ ਬਣਾ ਕੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਬਿਲਕੁਲ ਬਰਾਬਰ ਜ਼ਾਵੀਆ ਹੈ, ਕਿਸੇ ਕੰਪਿਊਟਰ ਨਾਲ ਵੀ ਮੇਚ ਲਓਗੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਫਰਕ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਵੇਗਾ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਸ਼ਾਇਦ ਬਣ ਪਾ ਦੀ ਹੈ ਨਾ, ਛੱਤਾ ਜਿਹਨੂੰ ਆਖਦੇ ਨੇ, ਉਸ ਛੱਤੇ ਦੇ ਜਿੰਦੇ ਵਿੱਚ ਉਹ ਸ਼ਾਦ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਫਿਰ ਐਵੇਂ ਨਹੀਂ ਛੱਤਾ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਉਹ ਛੋਟੇ ਛੋਟੇ ਕੈਪਸੂਲਾਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਬਣੇ ਹੁੰਦੇ ਹਨ। ਉਹਨੂੰ ਤੁਸੀਂ ਚੈੱਕ ਕਰਕੇ ਵੇਖੋ, ਉਹਨਾਂ ਦਾ ਵਜੂਦ ਵੇਖੋ ਔਰ ਉਹ ਇੱਕੋ ਜਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆਵੇਗਾ। ਉਸ ਨੂੰ ਉਹ ਛੱਤੇ ਨੂੰ ਸ਼ਹਿਦ ਦੇ ਨਾਲ ਭਰ ਦਿੰਦੀ ਹੈ। ਇਹ ਇਲਮ ਸਿਰਫ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਨੇ ਇਸ ਇਲਮ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਉਹਦੇ ਉੱਤੇ ਹੀ ਖੋਲ੍ਹਿਆ, ਹੋਰ ਕਿਸੇ ਦੇ ਉੱਤੇ ਖੋਲ੍ਹਿਆ اللہ پاک نے قرآن پاک اس کا ارشاد فرمایا۔ میں ایک عرض کرتا رہی نا اگے بھی تو ہون بھی کرنا وا پیا بھی قرآن پاک دی حقانیت دے اتے کسے ہور دلیل دی ضرورت نہیں بھی قرآن پاک دا جنا مضمون ہے جو بیان فرمایا گیا ہے وہ سچا مضمون ہے۔ خود قرآن پاک آپ دے مضمون دے اتے خود مشاہدہ دلیل کرن مشاہدے نال دلیل کرنا ہے کہ جو بیان کرتا ہے اس نو تسی خارج وچ ویکھو گے تو وہ اوویں ہی ہوئے گا جویں بیان کیتا گیا۔ تو قرآن پاک دی حقانیت دے اتے خود قرآن پاک دا مضمون آپ صرف مشاہدہ صرف دلیل ہی نہیں مشاہدہ کرواندا ہے۔ ہن میں پڑھن لگا تسی بھی اس دے اتے غور کرو گے تو تانوں پتہ لگے گا کہ قرآن پاک دا مضمون جڑا ہے اس دی حقانیت اتے کسی ہور دلیل دی ضرورت نہیں، خود آپ اپنی حقانیت دے اتے دلیل ہے۔ تو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ کہ اساں شاید دی مکھی دے دل دے وچ ایک گل بات کیتی وحی کیتی اس دی طرف نِتَّخِذِ مِنَ الْجِبَالِ بِيُوتًا کی پایا ان دے دل دے وچ یہ گل پائی کہ بنایا کر پہاڑاں دے وچ اپنے چھتے کہ پہاڑاں دے وچ اپنے چھتے شاہتے اتھے وہ لگتے ہیں وَمِنَ الشَّجَرِ اور درختاں دیاں شاخاں دے اُتے دو گلاں آ گئیاں۔ انہاں نوں تسی ویکھو کہ اسی طرح ہی ہے کہ نہیں۔ پہاڑ دے وچ شاہ تے جتے جتے پہاڑ نے نا تے انہاں دے جنگل ہوندے نے اتھے تے او پھر جڑے شاید لان والے نے نا انہاں نوں کو مکھی دا حساب ہوندا ہے، جدوں مکھی آندی پئے ادوں ٹر پیندے نے۔ تو شاید دا جڑا چھتا ہے یا پہاڑ دے وچ یا درخت دیاں ٹانیاں اپنے آکھاں دے وینے نے کہ جموں تے لگے کھڑے نے، امب تے لگے کھڑے نے، ککراں تے لگے کھڑے نے، بوڑاں تے لگے کھڑے نے۔ تو فرمایا کہ وَمِنَ الشَّجَرِ اور درختاں دیاں شاخاں دے وَمِمَّا يَعْرِشُونَ اور انہاں چھپراں دے تے جتھے لوگ ہو چھپر بنا دے نے انہاں دے وچ بھی لگے ہوندے نے۔ آندے نے چھوٹے چھوٹے شاہ یار میرے چھپر دے وچ آ لگا آئے گا، سمجھ دے پہ جے نا۔ اتھوں تے گل ہو گئی تو انہوں سمجھ آ گئی ہے کہ قرآن پاک نے جو بیان کیتا ہے اپنی اکھاں دے نال اسی اوندا مشاہدہ کرنے ہیں۔ ثم فرمایا ثم کلی من کل ثمرات فسلکی سبل ربک ذللا کہ پھر وہ رس چوس ہر قسم دے پھلاں دا ہر قسم دے پھلاں دا وہ رس چوستی ہے، نہ اندے کول کوئی ٹینکی ہے تے نہ کوئی سوئی ہے
تے نہ کوئی ہور شے وے بھی جن دے نال وہ صرف پھل تے جا کے بہندی ہے بس پھل تے بہن دے نال جیڑی اس پھل دی خاصیت یا جو کچھ ان دے بہن دے نال ان دے وچ وہ آ جاندا تے نظر بھی نہیں آتا نہ کوئی تار نظر آتی نہ سوئی نظر آتی ہے نہ کوئی چھوٹی جی بریک جی جی میں بندے دے کولو خون لینا ہوئے تو وہ سوئی لا دینے پھر انہوں کھچتے ہیں تو لیکن وہ بھی پھل دا رس چوسدی ہے تو ان دے وچوں ان دی اصلیت کھڑدی ہے لیکن کوئی چیز بھی نظر نہیں آتی فرمایا ہر قسم دے پھلاں دا وہ رس چوسدی ہے اور پھر وہ اپنے چلدی اپنے رب دی آسان راہواں دے اتے جہاں اللہ پاک نے انہوں رستہ دسیا ہے وہ آسان رستہ ہے اس دے اتے وہ سفر آپدہ کرتی ہے اچھا یخرج من بطونها شراب مختلف الوانہ فیہ شفاء للناس اللہ پاک نے فرمایا کہ پھر انہاں دے پیٹاں دے وچوں اس دے پیٹاں دے وچوں اس انہاں مکھیاں دے پیٹاں دے وچوں کی نکلدا ہے مختلف قسم دا شربت نکلدا ہے مختلف رنگاں والا شربت نکلدا ہے جویں ہن سریاں دے اتے پھل دے اتے وہ مکھی بہے گی تو سریاں دے پھل دے اتے مکھی جڑی بہے گی ان دی شہد دا رنگ ہور ہوئے گا جڑا بیری دے بور دے اتے بہے گی اس شہد دا رنگ ہور ہوئے گا اور مینوں اگلے دن ایک ساڈا دوست پہ آندا سی کہ جموں دے اتے جڑا وہ مکھی بہے گی جموں دے پھل دے اتے یا خود جموںاں دے اتے اس دا رنگ جڑا وہ جموں دی طرح ہو جاندا ہے قرآن پاک نے ارشاد فرمایا کہ شہد دے وچ میں بندیاں دے واسطے شفا رکھی ہے انہاں دے پیٹاں دے وچ وہ شراب مختلف رنگاں دی ہوندی ہے جڑا بندیاں دے واسطے شفا بن کے میں شفا دی صورت وچ میں شفا دتی ہے پیدا کیتا تو مختلف رنگاں دا شہد اور باہر دے ملکاں دے بڑی انہاں ریسرچ کیتی ہے اور اس دے وچ وہ لکھیا ہوندا ہے اتے انہاں دے شہد دے کہ فلانے شہد شہد ہے یا فلانی شہد شہد ہے فلانی شہد شہد ہے ایک ساڈا دوست پہ دستا سی انہیں کہ ایک آدمی دے 12 ایکڑ زمین ہے تو انہیں مختلف باغ اتنے لایا ہوئے نے مختلف بھی ہر وہ پھل ہر موسم دے وچ جدوں ہوندا ہے پھل ہوندا ہے وہ انہیں اس طرح ترتیب دیتی ہے تے وہ مکھیاں انہیں رکھیاں ہوئیاں نے تے وہ کدی بھی شاید اندر کولوں نہیں مکیا اندر جو نے امب بھی لائے نے اس دے وچ اس نے مختلف مطلب ہے جن اپنا کالیاں مرچاں دا بھی لایا جموعاں دا بھی لایا بیریاں دے پھل وہ تاکہ ہما وقت تو شاید جڑا ہے نا مہیا رہے بھئی پھل دے اتے انہیں بہنا ہے یا پھل دے اتے پھل تے پھل موجود رہنا چاہیے ہے ہر موسم دا تو مالک کریم نے فرمایا فی شفاء للناس کہ شفا ہے کنہ دے واسطے بندیاں دے وچ بندیاں دے واسطے ان فی ذالک لآیۃ لقوم یتفکرون آخر چ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ بے شک اس دے وچ نشانیاں نے قدرت دیاں اس قوم دے واسطے جڑی غور و فکر کرتی ہے تفکر کائنات کرتی ہے اس دے واسطے اس دے وچ کی ہے میرے نشانیاں ہیں بھی انہاں سار کچھ نو ویکھ کے تے میری طرف آن مینوں پہچانن بھی یہ مکھی دا کام ہے یا مکھی نو جنہیں تخلیق کیتا اور اس دے وچ جنہیں جوہر پایا ہے یہ اس دا کام ہے تو صرف ہے کہ انہوں مکھی نو ہی نہ ویکھیا جے اس دے سارے کام تو پیچھے جڑا نتیجہ نکلنا وفی آیات لقوم یتفکرون اس دے وچ نشانی کس قوم دے اس بندے اس دے واسطے کہ جڑا غور و فکر کرتے غور و فکر کرنا والوں دے واسطے شاید دی مکھی دے اتے ہی غور کرن دے نال اس دے غور تے تفکر دے نال ہی اس نوں بہت کچھ حاصل ہو سکتا اس واسطے نا ہر ذرہ ذرہ منزل جانا کا تھا نشان ہر ذرہ ذرہ منزل جانا کا تھا نشان یوں ہی تلاش کرتے ٹھکانے چلے گئے کہ ہر ذرہ ذرہ منزل جانا کا تھا نشان یوں ہی تلاش کرتے ٹھکانے چلے گئے لب دیاں ہر ذرے تے غور و فکر کیتا تے لب دیاں اپنی منزل نو پا لیا اپنی منزل نو ایک مثال مولانا روم نے یہ دیتی جی آنچے حقا موخت کرنے کے سمجھ آندی پئی جے کہ کوئی نہیں اک پو تے ہونے بند کر دینے چلو ٹھیک چلو آنچے حقی
آنچ حقا مخت کر میں پیلا رہا کہ جو کچھ اللہ دی ذات پاک نے ریشم دے کیڑے نو سکھایا ہے. ریشم دا کیڑا جان دے جنہ ویکھیا ہے تو سب تو فرما دے نے کہ ریشم دا کیڑا ہے اس نو شاد دے انہوں شتوت دے پتر پائے جاندے نے وہ زیادہ وہ کھاندا ہے وہ شتوت دے پتر کھاندا ہے. پتر کھاندیاں وہ تھلے وہ اب ریشم جن دے اتے وہ ریشم بندا ہے وہ ولیٹدا ہے تھلے ٹوٹی بندی ہے اس دے وچ ان دے وچ وہ کیڑا ٹوٹی بناتا ہے پھر اس دے اتے وہ بن جاتا ہے اب ریشم بن جاتا ہے ریشم بنتا اس دے ولیٹ جاتا ہے پھر اپنے وقت تے آ کے اسے ٹوٹی دے وچ ہی وہ مر جاتا ہے. تے او اتوں جڑے وہ ریشم ہے وہ لا لیندے نے تے ٹوٹیاں ہوندیاں وک جاندیاں نے پھر انہوں کٹ کے وچوں دوائیاں دے وچ وہ ٹوٹی کم آندی ہے کیڑے نو کڈیا جاتا ہے وہ مر جاتا. مولا روح فرما دے نے کہ جڑا ریشم دے کیڑے نے علم سکھیا ہے کندا بنان دا ریشم بنان دا فرما دے نے کھوندے وجود نو ویکھنا جے جو اس علم نو ویکھنا جے وہ جڑا علم ہے شاید ریشم بنان والا فرما دے نے کہ وہ ہاتھی نو آندا ہے ہاتھی دا وجود کڈا بڑا ہے لیکن ریشم بنان دا علم کنوں اللہ پاک نے دیتا ہے ریشم دے کیڑے نو. شہد بنان دا علم اللہ پاک نے کس نو دیتا ہے کس نو دیتا ہے شہد دی مکھی نو. اگے جناب فرمان لگے نے یہ قرآن پاک دے مضمون نو بیان کر دیا. جناب فرما دے نے آدم خاکی زی حقا موخت علم. ہاں جی آموخت علم تابا هفتم آسما يفروخت علم. جناب فرما دے نے کہ سیدنا آدم علیہ السلام نو اللہ دی ذات پاک نے ایک علم سکھایا ہے. فرمایا کیا کی سکھایا ہے علم عطا فرمایا. جس وقت ذات کبریا نے ارشاد فرمایا نا کہ میں وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ کہ میں زمین دے وچ اپنا نائب بنانا چاہنا ہوں. اعوذ باللہ من الشیطان. تو فرشتیاں نے عرض کیتی قالوا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء کہ تسی انہوں مقرر کرن لگے جے جڑا زمین دے وچ فساد کرے گا اور اس وچ خون ریزی کرے گا. اس تے بھی غور کیتا کرو بھی وجود تا جے بنیا نہیں ہے مخلوق جے آئی نہیں ہے فرشتے آندے نے کہ تو انہوں بنانا پیا ہے بھی جیڑا خون ریزی کرے گا فساد کرے گا اے جیڑا انہوں بنن تو پہلے پتہ لگ گیا اے کتوں لگ گیا اے علم اے غیب جیڑا ہے انہوں کتوں پتہ لگا. پھر اساں کیتا بھی ہوئے ہی ہے اساں کیتا بھی ہوئے ہیں اندے تے بھی غور کیتا کرو. جڑا بہتا حضور دے علم تے اعتراض کرن پر دیکھو فرشتیاں نو بندہ تے جے بنیا نہیں سی سیدنا آدم علیہ السلام دی تخلیق ہوئے آ پھر اگوں انسانی مخلوق چلے آ پھر اسی معاشرے چاویے آ سارا کچھ اپنا کریے آ تو پھر تو کوئی سوال بھی بندا تے آکھنا لیکن انہاں پہلے بنن تو سارا کچھ اللہ پاک دی بارگاہ چ یہ عرض کیتی کہ فساد کرے گا خون ریزی کرے گا جیڑی انہاں پیش گوئی کیتی وہی بھی صحیح اسی کیتا بھی فساد خون ریزی بھی کیتی ہے. تو مالک کریم نے فرمایا اور نال انہیں اپنی برتری دا بھی اظہار کیتا
کہ اسی تیری تسبیح بیان کرنے ہیں، تیری حمد بیان کرنے ہیں، تیری پاکی نو بیان کرنے ہیں۔ یہ سارا سنن تو پیچھے اللہ پاک نے فرمایا کالا انی عالم ما لا تعلمون، فرمایا کہ میں جاننا تے تسی نہیں جانتے، کہ جیڑا تسی اینو ویکھیا جیسا نظر دے نال او جس علم دے نال وہ تواڈے تک اونا ہی محدود ہے، لیکن جو کچھ میں اس نو ویکھیا جاننا وا تسی اس نو نہیں۔ اور پھر فرمایا اعوذ باللہ من الشیطان علم آدم الاسماء کلھا، اللہ تعالیٰ نے سیدنا آدم علیہ السلام نو تمام چیزاں دے نام دس دیتے۔ ثم عرضهم علی الملائکۃ، پھر انہوں نے فرشتیاں دے اتے پیش کیتا گیا انہاں چیزاں نو، صرف نا ہی دسے یا بمائے مسمیات، ایک شے دا نام بندے نوں پتہ ہوئے تو جے شے ویکھی نہ ہوئے تو انہوں پہچان لائے گا۔ آ کیلا ہے نا پکا لے بندہ کیلا ہوندا کیلا ہوندا، جے کو پوچھے بھی وہ کی ہوندا ہے تو بس کیلا ہی ہوندا ہے۔ علم دا مطلب ہوندا ہے چھڑا وہ شے دا نام یا بمائے مسمیات، یعنی ہر شے وقا کے پھر اوندا مشاہدہ کرایا نا، پھر اس دا علم بھی آیا نا۔ جی فقال انبئونی باسماء ہؤلاء ان کنتم صادقین، فرمایا کہ تسی انہاں چیزاں دے میں نام دسو تسی اگر اپنے خیال دے وچ سچے جے تا۔ قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا، عرض کرن لگے کہ ہر غیب پاک ہے، عرض کرن لگے ہر عیب تو پاک ہے تو، سانو اس کا کچھ علم نہیں مگر جیڑا تو سانو سکھا دیویں سانو اوندا ہی پتہ ہے، اس تو اگے پیچھے اسی کچھ بھی نہیں جے۔ انک انت علیم الحکیم، بے شک تو ہی علم و حکمت والا ہے۔ جس وقت فرشتیاں دی علمی وجاہت اور انہاں دا تکبر اور انہاں دا غرور اللہ دی ذات پاک نے توڑ دیتا نا، تو پھر فرشتے تا حصہ نہیں نہ ہو، یہ تو نہیں ہو سکتا بھی فرشتے نہیں پاک نہیں پاک ہے۔ لیکن پھر اللہ پاک نے فرمایا قال یا آدم انبئہم باسمائہم، فرمایا کہ سیدنا آدم علیہ السلام نے حکم دیتا کہ تسی انہاں چیزاں دے نام دسو۔ فلما انبأہم باسمائہم، پھر جدوں آدم علیہ السلام نے بتا تو فرشتوں دے نام تو قال علم اقل لکم انی اعلم غیب السماوات والارض، اللہ تعالیٰ نے فرمایا کیا میں نے سی آکھیا تانوں کہ میں خوب جاننا وا چھپیاں چیزاں نو جڑیاں آسمان اور زمین دے وچ نے، وعالم ما تبدون وما کنتم تکتمون، اور میں جاننا جو کچھ تسی ظاہر کر دے جو کچھ تواڈے اندر موجود ہے، ان ساریاں چیزاں نو میں کی ہاں جاننا وا۔ تو مالک کریم نے فرمایا کہ جو آدم علیہ السلام دے اندر علم وہ میں عطا کر دیتا ہے وہ انہاں دا ہی حصہ ہے، ہور کسے دا وہ حصہ نہیں۔ تو پھر ساریاں غیباں نو جاننے والا میری ذات ہے۔ اس واسطے او درویش گل آکھدے نے، وہ آکھدے نے انسان دی تخلیق دے اتے کھلونا سمجھ کے نہ بگاڑو اسے، یہ مٹی کی مورت بڑی چیز ہے، یہ مٹی کی مورت بڑی چیز ہے، کھلونا سمجھ کے نہ بگاڑو اسے، یہ مٹی کی مورت بڑی چیز ہے۔ جو اللہ دی ذات پاک نے محبت الفت سوز گداز اور جو والہانہ اپنے نال پیار اور اس پیار دے اندر کائنات دیاں تمام خواہشات نو عبور کر جانا، اس انسان دے وچ اللہ دی ذات پاک نے پایا ہے۔ تو فرمایا کہ سیدنا آدم علیہ السلام نے جو آدم علیہ السلام نے اللہ دی ذات پاک دے کولو علم سکھیا ہے وہ کسی ہور نے بھی وہ سکھیا ہے نہیں نہ سکھیا ہے گا۔ فرما دے نے اے ہن اج کل بڑا اس دے اتے نے سائنس نے بڑی ترقی کیتی، سائنس نے بڑی ترقی کیتی، سائنس نے بڑے سنتے رہندے جے نا، یہ بندے دے وچوں نکلی ہے کہ کسی ہور شے چوں نکلی ہے، کندے چوں نکلی ہے؟ مطلب آخدے ہیں دن بدن تجربات نے مشاہدات نے اور اس دے وچ ترقی ہے عروج ہے علم دے وچ، لیکن کوئی یہ بھی ثابت کرے نا کہ بندے تو بغیر ہے کوئی شے، جیڑی شے بھی اگاں ودی پئی ہے اس دا جیڑا ودنا ہے وہ اس علم بندے دے وچوں نکلدا پیا یا کسی ہور دے کولوں نکلدا پیا ہے، بھی آپے ہی وہ سائنس ودی جاندی ہے یا انہوں کو ودان والا بھی ہے گا۔ تو ودان والا جڑا ہے وہ کی بنے گا؟ اس تے تجربات مجاہدات وہ بندہ ہے اور بندے دا خالق خدا دی ذات ہے۔
اے علم اللہ دی ذات پاک نے اے سمجھ اے شعور اے عروج اے سارا کچھ اندے فکر دے وچ باریکی اے سب کچھ اللہ دی ذات پاک دی عطا ہے جڑا انسان نو اللہ پاک نے عطا فرمایا۔ تو اللہ دی ذات پاک دا فضل ہے، فضیلت انسان دی ثابت ہوئی اور انسان دی فضیلت نے دلالت کیتی خدا دی ذات پاک دی بے مثل تخلیق دے اتے کہ بے مثل ذات نے انسان نو وہ کچھ عطا فرما دیتا ہے جڑا ہور کسی نو اے عطا نہیں فرمایا۔ اور جس چیز نو بھی اللہ دی ذات پاک نے جو علم عطا فرمایا ہے اس علم دے وچوں بے مثل و بے مثال ہے۔ شاید دی مکھی ویکھ لو وہ تسی، ریشم دا کیڑا ویکھ لو وہ تسی، یا ہور دوسریاں چیزاں جڑیاں ہیں انہاں دے تو تسی غور کرو گے تو ہر شے دے وچ ایک بے مثلیت نظر آوے گی، اور اس دی بے مثلیت جڑی ہے خدا دی ذات پاک دے بے مثل ہون دے اتے دلالت کردی ہے، کیونکہ اس ہر شے دا خالق خدا دی ذات ہے۔ جی علم ہے اہل شد بوز فرماندے نے علم ہے اہل شد پوز بند۔ مختصر دو گلاں کرن والیاں نے پھر بند کر دینا۔ جناب فرماندے نے کہ اے علم ہے اہل شد پوز بند کہ اہل حس دے جڑے علم نے نا انہاں دے واسطے وہ مچکا بن گئے۔ مچکا آ گھوڑیاں نو نہیں پاں دے منہ دے توبرا پا دیندے نا، منہ دے نال بن دیندے نے، وہ توبرا دے وچ اون جو کھاندا رہندا تے ہور کسے پاسے وہ منہ نہیں مار سکدا۔ تو فرماندے نے کہ اہل حس جڑے نے ظاہریات نو جانن والے تے انہاں دے علم جڑے نے انہاں دے واسطے وہ مچکا بن گئے نے، انہاں دا منہ بن دیتا انہاں دے نال۔ کیوں کہ اسے کوئی ہور خوراک نہ کھان، بس ایو ہی کھاندے رہے نے۔ اتنے ایک دوست آیا تو نوجوان بچہ سی تو بار بار جڑی گل کریے وہ آکھے اے سائنس جی اینوں نہیں مانتی، اور میں آکھیا اللہ دے بندیا سائنس تینوں نہیں ماندی تے اے جن دے وچوں سائنس نکلدی پئی ہے اینوں دس بھی اے کتھوں آیا ہے؟ تیرے اپنی تخلیق تیرے اپنے وجود دے وچ کوئی تیرے آن دا دخل ہے کہ نہیں؟ تے جان دا میں آکھیا جس طرح جانا ہی اس وقت کو ہے کہ نہیں؟ تو میں آکھیا جندا نہ آنا اپنا ہے نہ جانا اپنا ہے تے وچکار جڑا ہے ایندا ہن دس بھی ایندا کی بننا ہے؟ جس وقت تیری پیدائش بھی تیرے تاں اپنے اختیار چ نہیں تے پھر اتھوں جانا بھی تیرے اختیار چ نہیں ہے گا۔ یہ جڑا درمیان دا حصہ ہے دے تو انا میں خود مختار ہاں سارا کوئی، تو مختار تاں ہیں جڑا اختیار ارادہ تینوں دتا گیا کوئی اندر دین والا بھی ہے قوت طاقت کے کوئی نہیں ہے گا۔ جہاں آنا تیرا اپنے واسطے نہ جانا تیرا ویسے تو وچکار جڑا درمیان دے آن جان دے حصہ ہے تو آنا بھی سائنس دے کول پوچھو سائنس کی آتی تے جن دے وچوں سائنس نکلی ہے میں تینوں یہ آنا بھی یہ کتھوں آیا اندا بھی تو پتہ کر سو، پتہ کر لگ جائے گا تینوں آپ۔ مولا روح فرما دے نے کہ اہل ظاہر دے جڑے علم نے انہاں دے واسطے وہ رکاوٹ بن گئے نے کہ بھی یہ جڑا علم دا خاص دودھ دینا وہ نہ پی سکن۔ او تے میں شروع کیتا سی کتھوں؟ رسالت تو۔ ایک تا اللہ دی ذات پاک دے قدرت کاملہ دے اتے دے لیے مضمون مکہ، دوسرا ہے جناب فرما دینے کہ جنہ صورت اتے نظر رکھی انہوں نے کچھ نہ لبیا، جنہ اس نور دے اتے نظر رکھی وہ سب کچھ پا گیا۔ تو مومن جڑا ہے اس نور دے اتے نظر رکھدا ہے کہ جو کچھ انہوں نے عطا کیتا گیا ہے، جو انہوں دی صورت ہے وہ بے مثل ہے، جو انہوں دے حواس نے وہ بے مثل ہیں، جو فرمان ہے وہ بے مثل ہے، جو انہوں دا حکم ہے وہ بے مثل ہے، کردار اخلاقیات کسی شے دے وچ بھی کسی انہوں دی مثل مثال نہیں۔ جی
چند صورت آخر ہے صورت پر چل قطرہ ہے دل، قطرہ ہے دل، فرمانے نے قطرہ ہے دل را یکے گوہر فتات کہ دل جڑا ایک قطرہ خون ہے کہ وہ قطرہ جڑا دل ہے اس نو ایسا موتی عطا فرمایا ہے کہ جناب فرمانے نے نہ وہ دریاواں نو نہ عثمانہ نو کسی شے نو نہیں عطا کیتا جو انسان دے دل نو اللہ دی ذات پاک نے عطا فرمایا۔ بیدم صاحب دا ایک شعر اس مضمون تے جناب فرماندے نے کہ میں دیو شعر ہے مولانا بیدم صاحب دا شعر ہے، اگر دیکھا نہ ہو قطرے کا دریا نوش ہو، ہاں میرا دل دیکھ لے اور ان کے جلوے کی سمائی کو، ماندے نے میرا دل دیکھ لے اور ان کے جلوے کی سمائی کو کہ اللہ دی ذات پاک دے انوار و تجلیات دا مرکز ہے قلب مومن، اور حضور صلی اللہ علیہ وسلم دے نگاہ کرم دے نال قلب مومن نو اے استعداد حاصل ہوندی ہے۔ میرا دل دیکھ لے اور ان کے جلوے کی سمائی کو، اگر دیکھا نہ ہو قطرے کا دریا نوش ہو جانا، اگر تینوں اس گل دی سمجھ نہ آوے کہ دریا نو قطرہ کیویں سما سکدا ہے تو فرماندے نے کہ قلب مومن نو ویکھ کہ اس دے وچ انوار و تجلیات الہی تو اندا حسن کیویں سمایا پیا ہے۔ میرا دل دیکھ لے اور ان کے قطرے ان کے جلوے کی سمائی کو، اگر دیکھا نہ ہو قطرے کا دریا نوش ہو جانا، کہ تینوں یہ سمجھ چ نہ آوے کہ قطرہ دریا نو کیویں پیندا کیویں سماندا ہے تو فرماندے نے کہ عاشق دے دل نو ویکھ لے جن دے اللہ دی ذات پاک دے حسن و تجلی دے۔ اسی واسطے علامہ فرماندے نے نا کہ وہ فرماندے نے کروبیاں دا لفظ آندا سی، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھی کروبیاں۔ جس وقت کوئی انسان اپنا نقصان کرتا ہے نا، مثلا مومن ہے نا تو گناہ دی طرف جاندہ ہے، اور گناہاں دی سیاہی جس وقت اس دی دل دی نورانیت نو متاثر کر دی ہے تو پھر وہ انسان دا جڑا دل ہے نا وہ پریشانی دی حالت ہے جو اللہ دی ذات پاک دی طرف رجوع کرتا ہے، جس نو اسی توبہ آکھدے ہیں۔ تو فرماندے نے درد دل کے واسطے پیدا کیا انسان کو، انسان نو اللہ دی ذات پاک نے اپنی محبت درد واسطے پیدا کی، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھی کروبیاں۔ فرشتے اطاعت کرنے والے گھٹ سن کہ بڑے فرشتے اطاعت کر، ہر وقت اطاعت، نہ فرمانی دا تصور نہیں، کسی وقت عبادت نو چھڈن دا تصور نہیں، کسی قسم دی کوتاہی اور غفلت نہیں، لیکن اس کے باوجود اللہ دی ذات پاک نے ایک ایسی مخلوق بنائی کہ جن دے وچ دوویں چیزاں نہیں، ان دے وچ کی ہے محبت اور الفت اور درد بھی ہے، اور اس کے اندر ازمائش بھی پائی جاتی ہے۔ تو فرماندے ہیں درد دل کے واسطے، تو جندہ چیز کوئی لٹی جاوے وہ پھر کوشش تک کرتا ہے انہوں نے واپس آ جاوے، تو اللہ دی ذات پاک پھر اس کو قبول بھی فرماندہ ہے۔
تو درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھی کروبیاں۔ فرما دینے کہ قطرہ دل نو اللہ دی ذات پاک نے او علم عطا فرمایا ہے، او محبت عطا فرمائی ہے کہ جیڑی نہ دریا نو ملی ہے نہ آسمانہ نو ملی ہے۔ چند صورت آخر ہے صورت پرست، فرما دینے کہ صورت نو پوجن والیا کدوں تک تیری نظر صورت اتے رہے گی، کدوں تک تیری نظر صورت اتے تصویر اتے روی، جانے بے مانت از صورت نہ رست، تیری ہے کہ بے معنی جان جڑی ہے وہ صورت تو اگا ود نہیں سکی، صورت تو اگا وہ صورت ہی ویخ دی ہے، شکل ہی ویخ دی ہے، شکل نہیں ویخ دی ہے، جو اس دے اندر ہے اس دے اتے تیری نظر نہیں۔ اس دے اتے مولانا روم نے مثال دیتی، جناب فرما دے احمد و بو جہل در بت خانہ رفت، زی شدن تا آ شدن فرق زفت، کہ حضور بھی خانہ کعبہ بت، مولانا روم خانہ کعبہ نہیں فرما دے پہ، جناب فرما دے بت خانے دی طرف گئے، کہ کون گئے؟ حضور بھی تشریف لے جاندے سن خانہ کعبہ دے وچ، بت خانے دے وچ گئے، 360 بت جو سن ہوتے، تے ابو جال بھی اتھے جاندہ سی، کن دے وچ؟ خانہ کعبے دے وچ، اتھے کی سی؟ بت سن۔ فرما دینے کہ حضور دا جانا تے ابو جہل دا جانا ایک کے، وہ تو پوجن واسطے جاندہ سی، تے حضور کی اس بت خانے تو پاک کر کے انہوں کعبہ بنان واسطے جاندے سن، قبلہ بنان سن۔ اللہ پاک نے فرمایا ہاں جی کل جا وَقُلْ جَعَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا۔ اللہ پاک نے فرمایا حضور دے دستے مبارک دے چھڑی مبارک سی، حضور جس وقت خانے بت خانہ خانے کعبے دے وچ گئے تو حضور دے دستے مبارک دے چھڑی مبارک سی، حضور قرآن پاک دی آیت کریمہ پڑھ دے سن اور اشارہ فرما دے سن اس چھڑی دے نال، جی ادھر اشارہ فرمانا تو بت منہ پر نے ڈگ پیندا سی، تے جی ادھر کرنا تو سر پر نے ڈگ پیندا سی۔ فرما دے نے کہ ابو جہل دا جانا تے حضور دا جانا ایک کے، تے او نظر صورت اتے رکھنا ہے۔ جناب فرما دے جان جان چ بڑا فرق ہے، جان جان چ بڑا فرق ہے کہ وہ تو انہوں کہ کعبہ بنان واسطے تشریف لے جاندے پے سن تے او انہوں پوجن واسطے جاندا پیا سی، تیری نظر صورت اتے وے، صورت تو اگا تو لنگدا نہیں۔ جناب فرما دے نے نقش بر دیوار مثل آدم است، پنگر اندر صورت اونچے کم است۔ فرما دے نے کہ دیوار دے اتے اگر فوٹو بنیا ہوئے کسی انسان دا یا کسی خوبصورت چیز دا تو ان دے نال تینوں کدی محبت ہوئی ہے جیڑی کندھ اتے تصویر بنی ہوئے؟ صرف ویکھنا ہی ہے نا، ان دے نال کوئی محبت دی عادات پوریاں ہو سکدیاں نے؟ نہیں نہ ہو سکدیاں۔ فرما دے نے کہ ویکھ کہ صورت جیڑی اتھے بنی کھڑی ہے ان دی شکل اسی طرح ہی ہے اسی طرح نہیں، پھر کیڑی شے ہے جیڑی تینوں اس محبت دے کولوں روک دی ہے؟ فرما دے نے کہ وہ صورت تا ضرور ہے، نقش تا ضرور ہے، اندے وچ روح کوئی نہیں ہے گا، اندے وچ روح کوئی نہیں۔ فرما دے نے کہ اسی طرح جڑے کہ صورت پرست نے نا انہاں دی نظر صورت اتے رہندی ہے کہ روح نو وہ جانتے ہی نہیں ہے گے، روح نو تو وہی جانے جویں عارف رومی نے فرمایا کہ سید و سرور محمد نور جان، تسی ساڈے جان تے روح دا نور جے، جس وقت تک وہ نور روح دے وچ موجود نہ ہوئے کائنات دا علم کیویں آوے تے خدا سمجھ کیویں آوے؟ وہ سفر ٹرے ادھر نو تے بندے نے سمجھ آوے نا کہ ہر ذرہ ذرہ منزل جانا کا تھا نشان، یوں ہی تلاش کرتے ٹھکانے چلے گئے۔ اللہ دی ذات پاک ساڈے دل نو اپنی محبت نصیب فرماوے، ہر لات منات تو خدا پاک سانو معاف فرماوے، تے خدا اپنے فضل اور کرم دے سائے تھے۔ ایک دفعہ الحمد شریف پڑھ کے 3 دفعہ کل شریف پڑھ کے اپنے آبا و اجداد دے واسطے، دوستاں سجنہ دے واسطے، تمام شہداء دے واسطے دعا خیر کرو۔ اور ایک میں اگے بھی عرض کردا رہنا کہ سب تو پہلے اس ملک دے واسطے دعا کرو کہ اللہ دی ذات پاک ساڈے گناہ معاف فرماوے۔ یہ سارا جی صورت ہے وہ ساری نافرمانیاں دی صورت ہے، تو جنہ چر مالک کریم آپ معاف نہ فرماوے پھر انہاں چر چھٹکارا کیویں ہو سکتا ہے؟ دعا یہ کرو کہ اللہ دی ذات پاک ساڈے گناہ معاف کر کے کوئی دیانتدار لیڈر عطا فرماوے تے سانو اپنے فضل اور کرم دے نال ساڈا منہ بھی اپنی پاک ذات اللہ کر لوے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب
المغضوب عليهم ولا الضالين آمين. قل هو الله أحد لم يلد ولم يولد ولم يكن له